بھائی کوشش کرو تھوڑے سائڈ پہ کر لو، سائڈ پہ کر لو. دعا برے ظہور وارث زمانہ علیہ الصلوۃ والسلام. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن ولیک الحجۃ ابن الحسن علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک یا طوعا وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد. عبادت کرو مل کے بآواز بلند صلوات. ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات. تو ساکوں بھینی سڈیا کر. میں خطبہ چھوڑ دیتے، موسم تواڈے سامنے. عباس دا 4 سال دا سن. علی دی دھی سرکار وفا نو چاہے بھرا دا سر چوم کے رو رو کے فرمیندے نے تو ساگوں بھیڑی سڈیا کر تے اساتے کو ویر سرے سوں تو ساڈے وہڑے آیا کر اساتے کو چا کھڑے سوں. بی بی آدھی اما ام البنین ناراض جے اسا راضی آپ کرے سوں. علی دی دھی اے جے گل کی تھی جو مدینہ دی نگری حل گئی. غازی دا سر چوم کے رو رو کے پہ فرمیندے نہ ہویا وعدہ کربل او لاش تیری تے اسا سر دے وعد. بس مالک اللہ عبادت قبول فرمائے. بانیان دا پر خلوص اہتمام 14 دا خالق اپنی بارگاہ وچ قبول فرمائے. کوشش کرو جتنے آئے بیٹھو. آج 7 محرم ہے جی ضرور آمین سارے آکھو کیونکہ دعا دی قبولیت دا سبب ہے آمین آکھنا. جتنے قدم چل کے آئے ہو اس بارش دے موسم وچ خالق کائنات ایک ایک قدم دے بدلے اجر کثیر عطا فرمائے. میرے بھائی ندیم مالک اللہ انہاں دے والدین کو جنت نعیم عطا فرمائے. قرب جوار معصومین علیہ السلام ایک جگہ نصیب فرمائے. اور بالخصوص عشر محرم دے مانیان سارے بزرگ ہیں رانا خورشید علی، رانا عظمت علی، رانا شبیر حسین صاحب اور شعیب علی، عدنان حیدر. مالک اللہ تمام نو شفائی کلی عطا فرمائے، صحت و سلامتی والی لمبی زندگی عطا فرماوے. جتنے عزادار آئے بیٹھ سکنا جی یہ مستورات دے شور تو بے نیاز ہو کے میں نوکر دی گل سننی کوشش کیتی کرو کہ بانی مجلس دے حق زیادہ دعا کیتی کرو. دی وجہ کیا ہے کہ اس لنگر نیاز ذاکرین دی نیاز اتنا بڑا انتظام کر کے تے سبب مہیا کر دے شبیر دے رومن دے. اس واسطے کوشش کیتی کرو بانی صفِ اعضاء اس واسطے زیادہ دعا کیتی کرو کہ مالک اللہ انہاں دی توفیقات وچ اضافہ فرمائے. میرے چیمہ برادران اور دیگر بھی جتنے برادران اس عشر محرم نال تعاون فرما رہے ہیں. 14 دا خالق کدی بھی کسے کمینے دا محتاج نہ بنا. اور میرے بھائی اسد جعفری صاحب میری دعا ہے
کہ 14 دا خالق سرکار باب الحوائج دی عزت صدقہ حیاتی اللہ بیٹا عطا فرمائے، اور اس ذکر نو مالک اللہ انہاں دی نسل جاری و ساری فرمائے۔ اصل کدے ہزاراں دی ایک دعا، اللہ ساڈے ہادی نو اذن ظہور عطا فرمائے، سانو سارے نو اس قابل بنا کہ آقا دی زیارت تو مشرف ہو سکے۔ ایک ایسی صلوات پڑھو کہ دعاواں مستجاب ہو جائیں۔ دوجا میں ریکویسٹ کرنی ہے جناب اگے، بالخصوص جتنے ماتمی ہوں تساں میری صحت واسطے دعا کرنی، کیونکہ مجالس دی وجہ تو پسینے دی وجہ تو میری اکھاں خراب ہو گئی ہیں۔ باب الحوائج دی عزت صدقہ مالک اللہ شفا بغیر کسی انتظار دے میں عصمت بھائی فضائل نہیں پڑھنا، صرف مصائب دی ایک سطر رکھنی، اور اگر پردہ میری آواز سن رہے ہیں تو میں مظلوم دادا کہنا تو مہمان ہاتھ بن کے گزارش کر دینا کہ مہربانی کرو کہ مجلس دے تقدس نو خراب نہ کرو۔ ویسے تو یہ وہ مخلوق ہے جڑی نبیاں دے آکھے نہیں لگے، تسی میں کیڑی شے ہاں، بس مہربانی کرو کہ ذکر مظلوم ہے 7 محرم دا دل پیا ڈھل دے، آؤ اج انہاں رویے جنہ دیاں لاشاں تو بہنا انج ٹریاں جی میں لگدیاں کچھ نہ۔ پہلا جملہ اتنی دیر لگ دی ازادار دی آئے تھے، سیدہ انہاں رویے جنہ دیاں لاشاں تو سکیاں بہنا انج گزریاں جی میں لگدیاں کچھ نہ۔ میرے چہرے والے صحیح نظر نہیں آ رہے، لیکن کوشش کریں نا، ہائے ہر بندہ واسے چ کر چھوڑے ہے۔ اس علاقے والوں 4 شہید کربلا چیسن، چلو میرا خیال ہے میں کنجوسی سے یہ زیادہ نہیں کریں دا، میں کوشش کریں دا جو زندگی دا پتہ کوئی نہیں، آئندہ سال حسین او روسی جڑا جیندہ ہو سی 4 یا 4.5 سال اسن نے سرکار وفا دا علی دیاں دھیاں دے رلے مغربین دی نماز پڑھی، جنا اپنی حویلی اچ گئی ہے نا، میں وفا دسنی ہے سرکار وفا دی، جو ایویں تے نہیں آدھے وفا بھی جس دے تر تو منگے اس نو عباس آدھے نا۔ جی بسم اللہ کرا، جنہ دی سونی آئی نکل گئی ہے، کتنے وفادار ہیں سرکار عباس والے نا نماز پڑھ کے، تے جناب ام البنین نے پوچھے عباس جی اماں کتھا میں؟ اماں میں بہنا دے رلے نماز پڑھی۔ بی بی آدھی عباس کیڑیاں بہنی؟ اماں زینب کلثوم بی بی آدھی نہیں عباس او بطول دیاں دھیاں تو کنیز دا پتر ہیں، جنہ دی سونی آئی نکل گئی ہے، ماں ہو تو بے نیاز ہو کے نا جی کوشش کرے دید میرے الفاظ سے راوے جھولیاں پھیلا بوے جتنے عباس نے مرید بیٹھے ہو۔ بی بی پر فرمائے دے نہیں عباس او سردار دیاں دھیاں تو کنیز دا پتر ہیں، اماں او بھی علی دیاں دھیاں، اماں میں بھی علی دا پتر ہوں، اماں پھر میں انہوں نے بہڑے کیوں نہ جاواں؟ بی بی آدھی نا عباس او بطول دیاں دھیاں تو کنیز دا پتر ہیں۔ جی بسم اللہ کراں عباس دے کے بفر میں دن اماں تو پھر نوکر تے سرداراں دے بہڑے اچھ نہیں ویندے؟ بی بی آدھی ہاں عباس، اچھا اماں اندہ مطلب ہے میں آج دے بعد انہاں دے بہڑے نہ جاواں کروں؟ بی بی آدھی نا عباس نوکر سردار زادیاں دے متھے نہیں لگ دے۔ سرکار عباس فرمایا ٹھیک ہے اماں، فجر دی نماز علی تو نکھڑ کے پڑھی گئے، علی و بطول دیاں رلیاں ہویاں دیاں مسلح علی بی بی تو چھٹ گئے، تے وین کر کے فرمائے کلثوم بہن منگ دعا شالا غازی دو خیر ہوئے۔ بی بی آدھی عالیہ وجہ کیا ہے؟ وین کر کے پہ آدھی آج فجر دی نماز اساں عباس سو نکھڑ کے پڑھیے، پتہ کریں دیاں انشاءاللہ غازی دو خیر ہوئے۔ اس علاقے علیہ مدینہ دی نگری علی جنا عباس نے ڈٹھے نا علی دیاں دیاں برکے شریعت دے کر کے ام البنین دی حویلی علی پاسے پہیاں ٹر دیاں تے غازی دی پہیے نگاہ تے وے کہتے اماں او میریاں سینیاں آ گئیاں، اور جنہ بزرگاں دی آئے نکل گئی ہے، مالک اللہ کدی اپنے غم میں اتنا رو اماں میریاں سینیاں آ گئیاں۔ بی بی آدھے شاباش شاباش، تے وین کر کے فرمائے دن اماں تساں آ گئی نا جو نوکر سردار زادیاں دے متھے نہیں لگ دے؟ ہاں عباس میں ہی آکھائی کہ عباس جداں اگر کوئی متھے لگنا پے ونجے نا تے پھر انہاں دے چہریاں تو نہیں ویندے، دید تلے رکھتے ہیں۔ اچھا اماں تے تساں آکھائی نا جو انہاں دے متھے نہیں لگنا، اماں میں کسی کمرے چ علیحدہ نہ بہ رہا۔ بی بی آدھی جاہ تلاش کر تو باہمیں علی دیاں دھیاں تلاش نہ کر سکے،
اما پھر کیا کراں؟ بی بی آدھی چنگے نوکر سرداراں دی خدمت کریں دین، اما پھر میں کیا کراں؟ بی بی آدھی انہاں کتے کرسیاں لا، عباس کرسیاں لائیاں، علی دیاں دھیاں دے قدم ام البنین دی حویلی چائے تے عباس سر جھکا کے پہ دینے آؤ میری حسینی تھک پیاں ہو سو، جی بسم اللہ کراں، آؤ میری حسینی تھک پیاں ہو سو۔ علی دی دھی کرسی تے بیٹھی تے عباس کے کہی بی بی میں کہ میری حسینی کرسی تے بہو۔ بی بی آدھی تو کون ہے؟ میں تھوڑا نوکراں۔ میں کون ہاں؟ تو سردار دی دھی ہے۔ بی بی آدھی عباس پھر دس کے کہ بی بی تو سردار زادی، میں تھوڑی کنیز دا پتر۔ بی بی کرسی تو اٹھی ہے، بلکہ میں جنا کھائیں جا کہاں علی دی دھی تو کرسی چھوٹ گئی، تلیاں ٹیک کے اٹھی ہے تے عباس ملائے ہاں نال تے بی بی آدھی عباس میں جھکیاں گالی نہ کیتا کر، نہ بی بی تو سردار دی دھی ہے، میں کنیز دا پتراں، بی بی تیری ماں دا نا زہرا ہے، میں ام البنین دا پتراں۔ لے کے پہ فرمیندن عباس جے تو نوکر ہیں انج چاہے بلا تشبیہ انج چاہے نے عباس نو، عباس جے تو نوکر ہیں پھر 4 سال میں اجڑی دی حویلی کیوں اندر ہی ہیں؟ غازی دے چہرے دا رنگ بدلے جی میں بے اولاد کھڑی ہے نا، بھین دا مونڈا ہلا کیا دیا گلے نہ دے اے مر گیا تو دس برکے کون بنے سی، اور جنہ دی ہائے نکل گئی کوشش کرے جھولیاں پھیلاؤ انجرو بھی ہے جی میں علی دیاں دیاں چاندیاں حال گئی مدینہ دی نگری۔ غازی جے نوکراں میں 4 سال میری حویلی کیوں اندر ہے؟ غازی دے چہرے دا رنگ بدلے، پوری زندگی سرکار عباس علی دیاں دیاں نو بہن ہی نہیں سدا، ایک نہیں نا سرکار عباس دا چھوٹا سا نہیں نا تے اجا ٹرنا سکھ دے پیان علی دیاں دیاں چایا اپنی حویلی اچ تے دووے بہنا نا دووے دیاں علی دیاں ایک سجوں ایک کبوں انگل پڑھ کے نا تے عباس دے نال پیاں ٹر دیاں علی دا قدم حویلی اچ تے دیکھ کے پہ فرمیندے زینب کلثوم جی بابا اے عباس نو ٹرنا پیاں سکھین دیاں وے، پتہ نہیں کیڑا بندہ ہے جڑا ہووے شیعہ تے جگری جو ہے نہ نکلے اس علاقے والے وین کر کے آدیاں نہیں بابا ان دے آسرے تے ٹرن دیاں آدھی پیاں بن دیاں ہیں، اور جنہ دی سونی آئے نکلی کوشش کرے جھولی پھیلاؤ جو بھی ہے جی میں علی دیاں دیاں چندیاں بابا ان دے آسرے تے ٹرن دیاں آدھی پیاں بن دیاں ہیں۔ پوری زندگی سیدہ تجھے سید ہو میرے حق جو دعا کر چھوڑے، پوری زندگی علی دیاں دیاں نو عباس بہنی نہیں آکھیا، پوری زندگی عباس بہنی نہیں آکھیا۔ سردار زادیاں جی میں آکھو تو حکم سردار زادیاں آدائی صحیح نہیں آدائی، نہ میں بھولاں نہ میں تھکاں، میں تو تھوڑے چہرے پہ دینا سوال کر سکتے ہو کدی تا موقع آیا اسی جناب عباس آکھا اسی ہائیو میری شام دی قیدن بہن، ہائیو میری جنگلہ چلولن والی بہن، ہائیو میری یزید جے بغیرت نال بولن والی بہن۔ ایک کیڑا موقع ہے دا محرم 21 ہجری جمعہ تا دین عادل گڑھ تے گردو نوالیوں دین چڑھ پیا گلشن محمد تے لوٹ پہ گئی۔ جی بسم اللہ غازی فجر دی نماز دے بعد قریب ہے آقا میں کوئی اجازت انہاں تے غریب سمجھے آجو بھائی جتنے اے ماتمی تس اندر اس آیت لے آجو آجو بسم اللہ میں منت کریں نہ آجو ٹھیک ہے جڑے عزادار آئے کھڑے ہو اس علاقے والے میں کو منبر مصطفیٰ دی قسم حال گئی نگری کربلا دی تے مظلوم پہ فرمیندے عباس تو میری فوج دا جرنیل ہے جڑا بارش دو ویدے ہوندا اپنا نصیب ہے جد ذکر توجہ ہے اون دے رومن دا نظام ہے نا اے بارش دا روز ہو سی محرم آونے سال دے بعد کوشش کر عباس دے لامن تے اونج روی ہے جویں علی دیاں دیاں چاندیاں اس علاقے والے میں کو منبر دی قسم سیدہ دے نہیں عباس تو میری فوج دا جرنیل ہے اکبر ٹورے تے دیکھ کے دے نانے دی شبی نہ مرا مینو ٹھور سیدہ دے نہیں عباس تو میری فوج دا جرنیل ہے قاسم ٹورے نا تے وین کر کے آدھے میرے یتیم نہ مرا مینو ٹھور سیدہ دے نہیں عباس تو میری فوج دا جرنیل ہے پتھران دا ذمہ دار نہیں ہوئے دل جی قبر حسین تے تیرے جگر چو آئے نہ نکلے پھر کوئی اعلان ہوئے نا تے عباس دے صبر دے باندھ تو لٹ گئے نا تے قدمہ تے ہاتھ لا کے پیدا ویکھے نا اکبر دے قاتل نچ نچ کے پیدا زینب دی نسل موک گئی مولا ہون تا ٹور یہ دے نہیں عباس تو میری فوج دا جرنیل ہے جنہ ہکلہ رہ گئی ہے نا شبیر دے قدمہ تے ہاتھ لائے تیرے کے پیدا مولا ہون تا ٹور سیدہ دے نہیں میری فوج دا جرنیل ہے سجے کھبے ڈٹھے سرکار وفا
تے وین کر کے پیا دیں تو جو آدھے فوج دا جرنیل ہے فوج کے تھے جہاں میں جرنیل ہاں وہ میں صدقے ہوں فوج کے تھے جہاں میں جرنیل ہاں ہون شبیر دے لفظ بدلن جتنے جوان تے عزادار ہو جڑے علم تلے ون کے منتا منے دیو نا وہ بندے ہائی کر چھوڑے میں راضیاں عباس ڈٹے تے دیکھ کے فرمیندن تو فوج کے تھئی جہاں میں جرنیل ہاں ہون مظلوم دے لفظ بدلے تے دیکھ کے فرمیندن عباس یہ سچ پوچھ دے نا تے ٹریندا اس واسطے نہیں تو ہیں تے زینب دا برقع ہے عباس تو لے ویسے میری عالیہ دا برقع لے ویسی جی بسم اللہ کرا مایوس ہو کے نا سرکار عباس اپنے خیمے والے پاس ٹرین اندروں جناب لبابہ خاتون جناب فضل دی ماں سرکار عباس دا حرم انہیں گڈڑی ہاں نہ لائی ہوئی ہے تے دیکھ کے فرمیندن فضل جی اماں بن کے دشمن تو پوچھنا پوے تو نجف ترا پوچھا عباس تڑپ کے خیمے دے اندر ہوئے تے دیکھ کے فرمیندن فوجاں بیک کے ڈر گئی ہیں رو کیا دیا نہیں میں کوئی علی دی دھی تو وڈی امیر تھا کوئی نہیں بت وطن تے کیوں میں دیئے وین کر کے دیئے میں ویسا نجف تیرے بابے دی قبر دے پیران لے پاس ہواساں تے پیران دے متہ مار کے اکساں غازی جیند ہے سکینہ اجاں تسی کھڑی ہے جی بسم اللہ کرنا جڑے جوانہ دی ہائی نکل گئی ہے غازی جیند ہے اصغر اجاں تسا کھڑے بہ گئے مٹی دے دے کے فرمیندن میں مجبور ہاں سخی اجازت نہیں لیندا بی بی عباس میری مجبوری بھی سمجھ ہر خیمے حسین دی ایک دفعہ خالی جام چاہ کے ٹری ہر پردہ تو ایک باری سوال کیتے کہیں کل کوئی پانی ہوئے میرا بھیرا پیا مردے ایک گھٹ پانی ہوئے میرا بھیرا بچ ویسی عباس میرے خیمے ایک باری نہیں آئی ماشکی دا خیمہ سمجھ کے نا 9 دفعہ میرے خیمے چاہیے تے عباس ہر دفعہ سوال کر کے دی چاچی ایک گھٹ پانی مل ویندا میرا اصغر تسا نہ مریا اس علاقے والوں میں کو ممبر مصطفیٰ دی قسم ہے حال گئی کربلا دی نگری تے دیکھ کے فرمیندن جتنا آخری دفعہ آئی ہے نا تو میرے تے سوال کیتا ہے چاچی اجا میرا چاچا نہیں آیا میں کہ کوئی نہیں آیا ادن میں ڈٹھے پھر دروازے تے رکی تے آئی ہے خیمے دے اندر بی بی آدھی ہون میرے جواب دے میں دی طاقت مک گئی آئی میں جان دے ہاتھ سے وارث شریعت دی دی ہے میں قرآن چاہے تلاوت شروع کی تھی میں قرآن پڑھ ساں میرے نال بولے سی نہیں آدھی غازی منگ دعا زمین پھٹ ونجے فضل دی ماں مر ونجے آدھی میں ڈٹھے میں مکمل سپارہ مکائے نا میں ڈٹھے کہیں ویلے سجا پیر چاہیں دی کہیں ویلے کھبا پیر چاہیں دی اوے ماتمیوں میں کو ممبر دی قسم آدھی میں دوجا سپارہ مکائے میں ڈٹھے نکے نکے ہاتھ آسمان دو ود گئے تے رو رو کے پیا دیا اللہ شاءاللہ غریب کوئی نہ ہوئے اج ایڈے غریب ہیں اللہ راسیاں نال بلیندہ کوئی نہیں جی بسم اللہ کرنا جڑے وین کر کے رو میں دے آدھیو عباس میرے صبر دے بند ترٹ گئے میں نے اجازت دے ہوں میں نہیں ہوں تیرے بابے نے شکایت کرے ساں تے دیکھ کے پیپر مندن میں مجبور ہاں وہ اجازت نہیں دیندہ بالا دے میں ٹکن نہیں دیندے میں کن بنجا اچھا گلہ پہ کر دیا نا تے خیمے دے دار تے وات آواز یہ چاچی میرا چاچا آئے یا کوئی نہ عباس فرمیندے نے آیا کھنا حکم کر کے یادی ہیں ویکھنا میرے لے پاسے بھائی جڑا بارش تو ویدہ پہ بے شک لگا منجے عباس دی مکان ہے جولیاں پھیلاؤں جو روحی ہے جی میں علی دیاں دیاں چند دیاں اس علاقے علیوں دیکھ کے پہ چاچا ایک گھوٹ پانی ہوندہ نا تے میرا اصغر بچویندہ چاچا میرے بھیران تسک آ گئی سیدہ دے تیرا بابا اجازت نہیں دیندہ ہاں جے تو آگے نا تے پھر سخی خالی نہ والے سی اچھا چاچا میں سفارش کرنی سیدہ دے ہاں تو سفارش کر شریف دھیاں نو خالی نہیں ٹھوریں دے اس علاقے آلیوں آدھی اچھا چاچا جے میں سفارش کرنی ہے نا تے میں تے کو جنگی لباس پواما اس علاقے آلیوں مکمل جنگی لباس اپنے ہاتھ نل پوایا اس ہن حسین دی تھی مشک چاہیے ویک وفادار کتنے عباس تے دیکھ پہ دی چاچا تیرا قد اچھے میرا قد جھکے چاچا میں مشک پوامنی ہے کی میں پواما جھکدا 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 عباس ایڈا جھکے نا جو ڈوبے ہاتھ معصومہ دے قدمہ تے آ گئے پاسے نالو ایک بی بی ہے جن دے پاسے تو ہاتھ جی گئے تے رو رو کیا دیے ماں صدقے تنیا وفاما تو قربان جی بسم اللہ شرما کے نہیں ہو جو رو یہ جی میں علی دیاں دیاں چاندیاں اس علاقے آلیوں حلی کربلا دی نگری مکمل تیار کر کے نا میری سینہ دی آ چاچا میں تیری سفارش کریں دیاں اسمت بھائی چاچے دا ہاتھ نپ کے نا
اس مقام تے آئی جتھا مظلوم کربلا اکبر مرا کے مطمئن کرسی تے بیٹھا ہے، جڑا پتر مرا کے بھی مطمئن بیٹھا ہوئے نا اس نو حسین آہدن، تے جڑا غازی نو آندہ ڈٹھے نا تے کرسی مظلوم تو چھوٹ گئی، تے دیکھے پہ فرمائیں دن عباس، جی آقا کن میں نے؟ عباس بولا نہیں، اشارہ کر کے پیدا دھی تو پوچھ، معصومہ جی بابا تائیں تیار کرائے؟ ہاں بابا میں تیار کرائے، کیوں میری دھی؟ روگے پہ فرمائیں دن بابا میرے بھیران تس کھا گئی، بابا کو آنکھ نہ ایک گھٹ پانی لے آوے، سید دادا پھر سوچ کے ٹھور متا تیرا بھی نہ بچے میرا بھی من دریات رہ جاوے، عباس امان میری حوالے اللہ دے، ون پرداران دا سلام کر۔ عباس نو ملی اجازت، انہوں بندہ ویکھنا ہے جہاں جگر دل ہوئے تے بندہ ہائے نہ کرے، اس علاقے آلیوں حال گئی ہے کربلا دی نگری، مظلوم پہ فرمائیں میں ہاں مولا میں نہ ملی ہے نا اجازت۔ عصمت بھائی سرکار عباس نے نا پہلے اپنے وجود دو ڈٹھے، پھر اپنے ہتھاں دو ڈٹھے، پھر اپنی تلوار دو ڈٹھے، پھر لائے اپنی طاقت دا اندازہ، تے دل وچ گل کر کے پیا دینا ہن انہاں تو پوچھاں جنہ اکبر نو برچھی ماری، ہن انہاں تو پوچھاں جنہ قاسم دی لاش تے گھوڑے بجائے نے۔ اس علاقے والےوں میں کو ممبر دی قسم عباس دل وچ گل کیتی تے مظلوم سن لئی تے وین کر کے فرمائیں عباس اورے آ نا میری گل سن کے منج، جی آقا دیکھ کے فرمائیں کیا آکھی؟ مولا میں دل وچ گل کیتی ہن انہاں تو پوچھاں جنہ قبر نو نیزہ مارے، مولا ہن انہاں تو پوچھاں جنہ ساڈے مہمان مارے، مولا ہن انہاں تو پوچھاں جنہ عالیہ دی نسل برباد کیتی ہے، مولا ہن میں انہاں تو پوچھاں میرے امام دے لڑدے ہاں مولا میں لڑدا ہوے شیعہ تے جگر چوں آئے نہ نکلے، سیدزادہ تو سب بندہ ویکھنے جیندی آئے نہ نکل دی پئی ہوے، اس علاقے والےوں میں کو ممبر دی عزت دی قسم ہے، حسین فرمیندے لڑ سے ہاں مولا لڑ سا سیدزادہ بے شک لڑ، جتھوں تک دل آہدے لڑ تے جدوں تک دل آہدے لڑ، لیکن ایک گل دا خیال رکھے جتنا تا لڑنا ہے اون دے بدلے میریاں بہناں دے او میں صدقے ہواں، جتنا تو لڑ سے اون دے بدلے میریاں بہناں بازاراں وچ رہ سن، لوگ اکسن مارو اے غازی دیاں بہناں آ گئیاں۔ جی بسم اللہ کرنا، بس انتظار ختم، موسم بہت خراب ہے، کوشش کرے ماحول تو بے نیاز ہو کے اونج رویے جی میں علی دیاں دیاں چاندیاں حل گئی کربلا دی نگری، عباس ای خیمہ وچ پرداداراں سلام کیتے، اہل بیت نبوہ عباس دا چھیکڑی سلام، ہر پردادار انجائی جی میں جھک در پانی آندے، اس علاقے والےوں میں کو ممبر دی قسم ہے، عالیہ بی بی سامنے آکھڑی دیکھ کے فرمائیں عباس جی عالیہ کھن میں نے؟ بی بی میدان میں نا، بی بی جیڑا فجر دا گئی ہے نا وہ جیندہ کوئی نہیں واللہ، تے عباس میری ایک حسرت ہے وہ پوری کر، بی بی کیڑی حسرت؟ علی دی تھی بھیرا دی پیشانی چمی تے وین کر کے پیدن بھینی دا مان سلامت رہے، یا منت